میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی مجلس لگی ہے. ایک صحابی کہندا یا رسول اللہ میرے محلے اندر ایک بی بی رہندی ہے, فرض نمازاں تے فرض رہ گئی ہے, نفل بڑے پڑھ دی ہے. فرض تے فرض رہ گئی ہے, نفل بھی فرض زکات تے زکات رہ گئی, نفلی صدقے بھی بڑے کر دیے. رمضان دے فرض روزے تے روزے رہ گئے اور نفلی روزے بھی بڑے رکھ دیے. عبادت بڑی کر دیے, بولو عبادت, عبادت بڑی کر دیے, عبادت بڑی کر دیے. لیکن آقا جی کرختے نہیں ہے, کرختے نہیں ہے. جدو لڑ پیندی ہے ہیٹھلی اتے کر دیندی ہے, سارا محلہ دے کولو تنگ, گالیاں بک دیے, بڑی زبان تکلیفاں پہنچاندی ہے, سارا محلہ دے کولو تنگ, گلی والے ہو دے کولو تنگ, رشتہ دار ہو دے کولو تنگ. آپ نے فرمایا ہی فی النار, ہی فی النار, ہی فی النار. اللہ پاک نو دی نمازاں تے دے روزیاں دی لوڑ نہیں, اللہ پاک نو دے نفلاں دی لوڑ کوئی نہیں. اے تے جہنم دا بالنے, دوزخ جائے گی, جہنم جائے گی. اللہ میری توبہ, اللہ میری توبہ. میری بہنوں اپنے اخلاق ٹھیک کر لو, اپنے رویے ٹھیک کر لو, اپنی زبان ٹھیک کر لو. اللہ اکبر کبیرہ. خالی نمازاں نال تے گلاں نہیں نہ بنیاں, اللہ دی مخلوق دا بھی تے احساس کرنا ہے, اللہ دی مخلوق دا بھی. ایک صحابی بولے یا رسول اللہ ساڈے محلے ایک بڑی کرم والی بی بی رہندی ہے, فرض نماز تے پڑھ دیے تے دے کم کار بڑے نے تے نفل بہت کٹ. رمضان دے روزے رکھ دیے, فرض روزے, نفل بہت کٹ. زکات دین دیے, نفلی صدقات بہت کٹ. ایڈی کرموں والی ہے, ایڈی چنگی ہے, زبان دی ایڈی چنگی, محلہ او دی تعریف کردہ ہے, برادری او دی تعریفاں کر دیئے, اللہ اللہ اللہ, رشتہ دار سارے او دی تعریفاں کر دے. ایڈی کرموں والی, ایڈی کرموں والی, کدے کسی نو تکلیف نہیں پہنچائی. میرے پاک نبی سن کے راضی ہو گئے. آپ نے فرمایا ہے یا فی الجنہ, یا فی الجنہ. اور لوگوں سن لو, اے بی بی جنت جائے گی, جنت جائے گی, جنت جائے, جنت جائے گی, جنت جائے گی. اللہ اللہ اللہ. میرے پاک نبی کو پوچھے آ گیا سونیا جدو ترازو لگنا ہے, میزان قائم ہونا ہے, نیکیاں تے بدیاں تولیاں جانیاں نے. اللہ اللہ اللہ. میزان قائم ہونا ہے, نیکیاں تے بدیاں دا وزن کیتا جائے گا. آقا جی او کیڑی چیز ہے جڑی ترازو اندر بڑی وزنی ہوئے گی, میزان اندر بڑی وزنی ہوئے گی. اللہ اللہ اللہ. او کیڑی چیز ہے جی دی وجہ تو نیکیاں والا پھلڑا بھاری ہو جائے گا. آپ نے دو چیزیں دسی ہیں, جے دھیان کرو تے میں سناواں, جے توجہ فرماؤ تے میں سناواں. آپ نے فرمایا, آپ نے فرمایا تقوی اللہ, تقوی اللہ, اللہ دا ڈر, اللہ دا خوف, پریزگاری. اللہ دا ڈر, اللہ دا خوف, پریزگاری. اللہ اللہ اللہ. اے گل پورے دھیان نال سننے والی. اللہ اللہ اللہ. اللہ دا ڈر, اللہ دا خوف, تقوی. سمجھ آئیے کوئی؟ اے دا قیامت والے دن ترازو اندر بڑا وزن ہوئے گا. اور دوسرا نبی پاک نے فرمایا وحسن الخلقی, انسان دے اخلاق دا بڑا وزن ہوئے گا. اخلاق دا اے معنی نہیں جدے گل کرے تے بڑا میٹھا میٹھا تے اوج پہ میں چھرا پھیری رکھے, اور نہیں صرف میٹھا بولنا ہی اخلاق نہیں ہے. اخلاق بندے دی کرتوت, بندے دے اخلاق دا نام, اخلاق بندے دے کردار دا نام, اخلاق بندے دے رویے دا نام, اخلاق بندے دے لہن دین تے معاملات دا نام. میرے پاک نبی جناب محمد, اچھی کہو, میرے پاک نبی دے دروازے تے آن والا آیا ہے. کر میری امی عائشہ موجود نے, سوال کرنے والا سوال کر دے, امی جی میں سوال کرنا آیا, ماں جی میں سوال کرنا آیا. نبی پاک دا اخلاق کیسا, نبی پاک دا خلق کیسا ہے؟ اماں جان فرما دیا نے اما تقرأ القرآن. نبی پاک دی سیرت دے بارے سوال کرنے والے, نبی پاک دے کردار دے بارے پوچھنے والے, نبی پاک دے رویے دے بارے پوچھنے والے. کیا تو قرآن نہیں پڑھیا؟ جی اماں قرآن تے پڑھیا ہے, قرآن تے پڑھیا ہے. میرے پاک نبی نے, اماں جان نے فرمایا جا جا کے غور نال قرآن پڑھ, اے سارا قرآن میرے نبی دا اخلاق ہے,
اے سارا قرآن نبی پاک دا اخلاق ہے، اے سارا قرآن نبی پاک دی سیرت ہے، اے سارا قرآن نبی پاک دی سیرت ہے۔ سیرت تے صورت کمال اس دی، سیرت تے صورت کمال اس دی، جگ وچ ملے نہ مثال اس دی۔ لکھاں دے پجاریاں ایک دا بنا گیا، لکھاں دے پجاریاں نو ایک دا بنا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا۔ اللہ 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 علم نشرح لوگو سینہ میرے پیر دا، ود کستوریو پسینہ سونے پیر دا، جیڑی گلی کیا ساری گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا۔ اللہ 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 حضرات توجہ فرماؤ ذرا، میرے پاک نبی نے فرمایا او چیز جدے نال نیکیاں والا ترازو وزنی ہو جائے گا، نیکیاں والا پلڑا پاری ہو جائے گا، او عمل جدے نال نیکیاں والا پلڑا پاری ہو جائے گا۔ آپ نے فرمایا تقوی اللہ وحسن الخلق، او لوگو ایک اللہ دا ڈر تقوی پرہیزگاری تے دوسرا بندے دا اچھا اخلاق، اے دو چیزاں ایسی ہیں جیدے نال بندے دا نیکیاں والا پلہ پاری ہو جائے گا۔ اج کپا پاری کرنے واسطے بندے کی کرتے ہیں مسلمان؟ دسو بلا توڑی پاری کرنے واسطے، لاہور توڑی لے کے جانی ہوئے کی پاری کرنے واسطے کی کرتے ہیں؟ بولو بولو او بولو، پھکیاں بھی سن لو ذرا، کی کرتے ہیں؟ حضرات گرامی ہٹی تے جاؤ، بھائی جان ہلدی ہے سالم کے پیسی چاہی دیئے جی، دسو توڑے کول کیڑی؟ ساڑھے کول دومی آگئی ہیں آخے جی سالم کیویں؟ اے تو انہوں مل جائے گی 200 دی کلو سالم، میں ویسے مثال دے رہے 200 دی تے پاجی پیسی ہوئی او تو انہوں 120 جی دی دیا، او تو انہوں 100 اینو کہندے ہی مسلمان، اینو کہندہ ہی مسلمان، کہندہ ساڑھا ڈنگیا تے پانی نہیں مانگدہ، ساڑھا ڈنگیا تے اور خالی تقریرہ سن کے ٹور جانا کوئی کم نہیں ہے، خالی جمعہ پڑھ کے ٹور جانا کوئی کم نہیں ہے، کوئی سکھیا بھی کرو، اپنے رویے بدلو، اپنے کردار بدلو، سچے مسلمان بنو، تو اڈی شہرت ہونی چاہی دی، ایدے کلو سودا للے اکھا میٹ کے للے توکھا نہیں کرے گا تے ساڑھے تے کی او فلانے دی اٹی تے لا جائی نرا چھوڑائی، اے تے سکے پیو نو معاف نہیں کردہ۔ میاں ارشد صاحب اے سکے پیو نو، اے ساڑھی مشہوریاں ہیں، اے ساڑھی شہرت ہے۔ اللہ اکبر کبھیو مسلمان بن جاؤ، سچے کھرے مسلمان بن جاؤ۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے محنتاں کیتیاں نے جے ہو جا بڑھان واسطے، اونج دے بن جاؤ، اونج دے بن جاؤ۔ اللہ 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 میرے پاک نبی جناب محمد اچھی کہہ دو صلی اللہ تعالیٰ علیہ وسلم، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، رحمت کائنات نے فرمایا، اللہ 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 من نفس عن مسلم قربتا من قرب الدنیا، جیڑا بندہ توجہ میرے وال دھیان میرے وال، جیڑا بندہ کسے بندے دی ایک تکلیف دور کرے گا، جیڑا بندہ کسے بندے دی ایک ٹینشن دور کرے گا، جیڑا بندہ کسے بندے دی ایک پریشانی دور کرنے واسطے او دی معاملت کرے گا، اللہ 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 نبی پاک نے فرمایا اللہ دی قیامت دی پریشانیاں دور کر دے گا، اللہ دیا قیامت دیا پریشانیاں دور فرمائے گا۔ میں قربان جاواں، اے میرے نبی پاک دی تعلیم ہے، میں صدقے جاواں، اے میرے آقا دی تعلیم ہے، میرے پاک نبی جدا معاشرہ بنانا ہے، میرے پاک نبی جدا ماحول بنانا ہے، سبحان اللہ سبحان اللہ۔ میرے پاک نبی نے فرمایا من یسر علی معسر، جیڑا بندہ کسے دی ایک تنگی دور کرے گا اللہ دیا دنیا آخرت دیا تنگیاں دور فرمائے گا۔ اور آپ نے فرمایا من ستارا مسلمن، من ستارا مسلمن، جیڑا بندہ کسے مسلمان دے عیب تے بولو پردہ پائے گا، کی کرے گا؟ اسی تے لب دے پھرنے ہیں
اودا کو عیب لبے، اودا کو عیب لبے، اودی کو کمزوری لبے، پھر اودا توا لاواں، اودا توا لاواں۔ مسلمانہ میں پیغام دینا آیا، اللہ دا واسطہ ہی کسے دا راز تلاش نہ کر۔ اپنے عیب تلاش کر لا، تینوں اپنے چ بڑے لب جان۔ برے بندے نو میں ٹونڈن چلیا تے برا نہ لبیا کوئی، جد میں اپنے اندر چاہتی پائی میں تو برا نہ کوئی۔ اور جدو اپنے آپ اندر چاہتی پائیں گا تینوں اپنے عیب نظر آن گے، تے جدو لوکاں وال ویکھے گا لوگاں دی اکھ دا تنکا تینوں شتیر لگے گا۔ اللہ اللہ نانا کسی دا راز تلاش نہ کریا کر۔ اے جملہ میں سارے کو سننا چاہنا، بیویو تسی بھی سنو، بیویو تسی بھی سنو، کسی دا راز تلاش نہ کر، کسی دا عیب تلاش نہ کر، کسی دا راز تلاش نہ کر، کسی دا عیب تلاش نہ کر، جے مل جائے تے فاش نہ کر، جے مل جائے۔ اے اسلامی، اے اسلام دی تعلیم ہے نا، جلسے دا فائدہ ہے۔ رویے ٹھیک کرو، کنا دے چسکے ختم کرو۔ یہ کی ہے، ایک پرا دی بیٹی دا رشتہ اچھا ہو گیا نا، یا پتر دا رشتہ کسی چنگے گھر ہو گیا، ہن دوسرے نو سکون نہیں آندا جب تک رشتہ ٹوٹ نہ جائے۔ کدے جا کے تو نہیں پتا اس کڑی دا دو تھا تو رشتہ ٹوٹے ہے، تے جے منڈے دا تو نہیں پتا منڈا تو نشہ کردا ہے، منڈا اینو ظالم نو سکون نہیں ملدا جب تک رشتہ توڑ نہیں لیندا۔ اے زبان اللہ پاک نے نہ چوڑا مارن واسطے تیار عطا نہیں فرمائی۔ اللہ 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 او زبان سنبھال کے بولیا کر۔ قرآن کی کہندا ہے تو جو قرآن کی کہندا ہے، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ میرے سچے رب نے فرمایا، اے بندے ہوش نال بولیا کر، سوچ کے بولیا کر، تول کے بولیا کر، سمل کے بولیا کر، ایویں پھر پھر نہ بولی جایا کر۔ تیرے کندیاں تے میرے کرام الکاتبین بیٹھے نے، تیرے کندیاں تے میرے کلرک بیٹھے نے، میرے لکھن والے لکھاری بیٹھے نے، جیڑا بولے گا لکھیا جائے گا۔ اللہ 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 آ ویکھو نا، میں بیان کر رہا، بھائی ظفر صاحب ریکارڈ کر رہے نے، میرا ایک ایک لفظ ریکارڈ ہو رہا ہے، میرا ایک ایک لفظ ریکارڈ ہو رہا ہے۔ اے تے دنیا دا ماحول ہے، ایک اللہ دا ریکارڈ بھی تیار ہو رہا ہے۔ اور جدو قیامت آنی ہے، میرا ریکارڈ اللہ نے میرے سامنے کھول کے رکھ دینا ہے، تیرا کردار اللہ نے ریکارڈ اللہ نے کھول کے رکھ دینا ہے۔ چنگے بولے ہون گے، سامنے آن کے دل راضی ہوئے گا، تے گالیاں کڑیاں نے بکواس کیتے نے سنے گا تے شرمندہ ہوئے گا، پر اس ویلے دی شرمندگی کم نہیں آنی، اس ویلے دی شرمندگی کم نہیں آنی۔ اللہ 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 حضرات گرامی توجہ کر دیا جانا، اللہ پاک نے زبان دیتی ہے، اللہ دی دیتی زبان اللہ دا ذکر کریا کر، سونیاں گلاں کریا کر۔ ذکر اللہ دا بڑا نرالا، جدا گوانڈی ساؤنڈ دی کوشش کرے کان نال منہ لا کے کہو سبحان اللہ۔ ذکر اللہ دا بڑا نرالا، بولو ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹیا دلانو جوڑن والا، بھئی زخمی دلانو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول۔ آکڑتے مغروری والا، آکڑتے مغروری والا، محشر نو منہ ہونا کالا، تو بول اچھے اچھے بول بندیا، اللہ ہی اللہ بول۔ اللہ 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 سونیا گلا کریا کر، اللہ دی دیتی زبان نال قرآن پڑھیا کر، اللہ دی دیتی زبان نال نبی پاک تے درود پڑھیا کر، اللہ دی دیتی زبان نال اللہ دا ذکر کریا کر، گالیاں نہ بکیا کر، چغلیاں نہ کریا کر، غیبتاں نہ کریا کر، غیبتاں نہ کریا کر، اللہ پاک نو ناراض نہ کریا کر۔ ایک دن نا نبی پاک جا رہے سن، کچھ صحابہ نال سن، آپ خچر تے بیٹھے،
دو قبراں آئی آپ دی سواری نے حرکت کرنی شروع کی تھی قریب نبی پاک گر جان آپ جلدی نال اتر آئے میرے صحابہ تے دو کھجور دیاں شاخاں توڑ کے لے آؤ دو قبراں تے آپ نے گڑیاں یا رسول اللہ کی معاملہ ہے فرمائے نا دو قبراں والیاں نو عذاب ہو رہا وے انہاں دو قبراں والے نو اے جڑا قبراں چ عذاب ہوندا ہے نا اے اللہ نے اے برزخ دا معاملہ بندیاں تو مخفی رکھیا ہے بندیاں تو چھپا کے رکھیا ہے ورنہ بندے تے قبر اندر اپنے مردے ہی دفن کرنے چھڑ دے حضرات گرامی آپ نے فرمایا انہاں نو عذاب ہو رہا سی میں دو چھڑیاں لا دتیاں نے ہو سکتا ہے جب تک یہ ہریاں رہن گی اللہ عذاب ہلکا کر دے گا آقا جی اے تے فرماؤ نا انہوں عذاب کیوں ہو رہا ہے میرے نبی نے وہی دی زبانوں فرمایا کیونکہ میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا میرا آقا اپنی مرضی نال نہیں بولدا قرآن کہندا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى إن هو إلا وحي يوحى اللہ اللہ میرے پاک نبی اپنی مرضی نال نہیں بول دے اللہ بلائے تے تاں بول دے میں قربان جاواں ایک جملہ پیار دا کہنا چاہنا جے توجہ کرو تو کہہ دیاں جدو بولیا اللہ اودو نبی بولیا میرا نبی اپنی مرضی نال نہیں بولدا اللہ بلائے تے تاں بول دے جدو بولیا اللہ اودو نبی بولیا جدو بولیا خدا اودو نبی بولیا ایک لفظ بھی کولو نہیں سونا کدی بولیا جدو بولیا اللہ اودو نبی بولیا اپنی مرضی نال نہ بولے میرا نبی پیارا نبی سونا نبی اعلیٰ ترفا نبی اپنی مرضی نال نہ بولے جد بھی بولے موتی رولے کیوں بلا وحی دل سونا کدی بولیا جدو بولیا اللہ اودو نبی بولیا پوچھے آگیا سوڑیا کیوں عذاب ہو رہے ہیں آپ نے وحی دی زبانوں فرمایا ایک بندے اندر کمی کی ہے اے جدو پیشاب کرن بہندا ہے پیراں تے چھٹے پھے رہے نے کپڑیاں تے پیشاب دے چھٹے پھے رہے اے پیشاب دے قطرے تو بچدا نہیں سی پرہیز نہیں سی کردا احتیاط نہیں سی کردا اج قبر اندر عذاب ہو رہے ہیں اللہ اللہ مسلمانوں اللہ دا واسطہ جے گلاں دھیان نال سن لو احتیاط کریا کرو پرہیز کریا کرو پاک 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 باسی اللہ نو بڑی پسند ہے پاکی اللہ نو بڑی پسند پاک رہیا کرو روسی پاک رکھو لباس پاک رکھو جسم پاک رکھو سوچا بھی پاک رکھیا کرو آپ نے فرمایا ایک نو عذاب اس وجہ تو ہو رہا ہے کس وجہ تو سارے نہیں بول دیا پیشاب دے اللہ کرے تو اڑ جیسی کمی نہ ہو یا رسول اللہ دوسرا فرمایا یمشی بن نمیمہ اے چغلیاں کردہ سی غیبتاں کردہ سی کانڈ پیچھے گلہ کر کر کے نفرتاں پھیلاندا اللہ اللہ مسلمانوں کئیاں نو پیڑی عادت ہوندی ہے نفرتاں پھیلان دی میاں بیوی چ نفرتاں پا دتیاں پیو پتر چ نفرتاں پا دتیاں مامے بھانجے چ نفرتاں پا دتیاں ہائے اللہ میری توبہ نو تے ساس اندر نفرتاں پا ہن ساڈا جڑا محکمہ نا تویت آگے والا اے وی نہیں ٹلدا بی بی گئی انہیں اپنا دکھڑا سنایا ہاں چنگا ٹائم نال آ گئی نہیں تے تیرا پٹھا بہن لگا سی تینوں تویت پائے ہے بابا جی مینوں تویت کنے ساملا جا رنگ درمیانہ جدا قد تے موٹے موٹے نین نقش نے انہیں کہا کوئی تا نامراد خاندان چیجا ہوئے گا نا او منہ چنگلا او تو میری نان ہے او تو میری جٹھانی ہے لو ہسدے واسدے گھر چ ظالم نے پھوٹ پا دی ہسدے واسدے گھر وچ نفرت پیدا کر دیتی
انہاں کڑیاں تاگیاں پیچھے نہ جایا کر، اللہ دی ذات تے یقین بنایا کر، تینوں کوئی لوڑ نہیں انہاں بابے ملنگاں کول جان دی، تینوں قرآن ملے آئے